رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ بس بابا جی فرمانے سن ساڑھے آن دے پیسے پورے ہو گئے تے ساڑھے آن دا بھی مل پہ گیا، باقی رہیاں بعد دیاں گلاں وہ اسی میدان وچ کر جاننے ہاں، جدوں میدان لگدا اسی کر جاننے ہاں اور چنگے طریقے نال کر جاننے ہاں۔ وہ سانو اپنے بھی جان دین تے بیگانے بھی جان دین کہ اسی وہ گل کس طرح کر جانے ہاں۔ اقبال کہندا اپنے بھی خفا مجھ سے اور بیگانے بھی ناخوش، کہندا بیگانے نو تے پتہ نا کہ کیڑی مرض دا دوا کرن ٹرے ہوئے اور انہاں نو پتہ کہ چاندے کی ہن، وہ کہندے نے انہاں نو روکو، لبیک والے نو روکو، اے لبیک، اے پھر اسلام دی نشاط ثانیہ دی گل کر دین، اے پھر عدل فاروقی دی گل کر دین، اے فقر حیدری دی گل کر دین دوبارہ، اے پھر اسلام نو جناب تخت تے لیان دی گل کر دین۔ انہاں نو روکو، انہاں نو روکو، انہاں نو پتہ کہ اے اصل قاسم و طارق دے بارے سن، اے امام حسین دی فکر دے اصل بارے سن۔ انہاں نو پتہ کہ جناب اے صرف گلاں کر کے سٹیج تو نس جان والے نہیں ہیں، اے میدان وچ کھلو کے جانا دین والے بھی ہیں، اور اے جان دین اور کفر سانو اچھے طریقے نال پہچاندا اور بڑے اچھے طریقے نال پہچاندا کہ محمود غزنوی دے وارث کھڑے ہوئے ہیں، اے خالد بن ولید دے وارث کھڑے ہوئے ہیں، اور کفر اے جاندا کہ انہاں دے قائد انہاں نو جڑی فکر دے کے گئے نو بڑی مضبوط ہے، اور جناب چند چٹکلیاں نال تے چند شوشے نال تے چند ایڈاں نال تے چند پروگراماں نال تے ٹی وی اور ٹاک شو نال ختم ہونے والی نہیں ہیں۔ او نظریہ ہوے کہ جناب بابا جی دا کے گئے نسی اسے نشے نال قبر جانا، اور اے او نشہ جڑا مر کے بھی نہیں لتھنا، اگر مر کے لت جاندا یار مینوں ایک دسو، ایک بندہ اپنی فکر دے کے دنیا تو چلا گیا، گل گھٹنی چاہیے سی یا ودنی چاہیے سی؟ بابا جی دا دنیا تو ٹر گئے، گل گھٹی یا ودی؟ کدے واسطے؟ ذات واسطے؟ اے کہہ رہے سن جناب قدم بڑھاؤ، او جھلے ہو بابا جی دس گئے، اساں حضور دے ناں تے گردناں بدھائیاں، قدم تے پیچھے رہ گئے۔ لبیک لبیک یا رسول